محمد پرویندیاں ہوئے یہ میرا سفر رستے دا سفر رستہ بالکل دیکھ سکدو بہت خوبصورت محمدپور وینجے ہوئے ایک اٹھالا اٹھ دا شوقین رستے چ مل گئے ماشاءاللہ اللہ تعالیٰ یہ کوئی اٹھ بخش دے وے اور این مالک دی عمر دراز کرے مل گیوں قدرتی مل گیوں قدرتی ملاپ تھی گئے تو میں بلا ضرور ہوں کو اکساں ذرا میرے نال ایویں دو چار منٹ کھڑ سی اور میرے کو وقت دے سی ہیں سی کیا حال ہے خیریت ہے یہ وقت دے سو میرے کو جی ہاں سی حکم سی بیا خیریت کتھوں سفر پہ کرن دا اسا سی اندے پیو نو تک جو نو تک جو جی ہاں اے ہن کتھاں نے دے پیو اٹھ کو نی دے پیو چراغ شاہ دے چراغ شاہ چراغ شاہ کیا ملہنے کیندی ہے فیض خان دی اچھا ای اٹھ دا نام کیا ہے پستولی ماشاءاللہ ماشاءاللہ اچھا اے ہندی غذا کیا ہے अच्छा खीर पीले खीर चोखा पीले चोखा खीर पीले दो इंगो है 5 किलो डेली माशाल्लाह अच्छा ये हुन कितो कोनो रवाना थियो तुसा नो तक कनो ए सवेरे रवाना थियो और रात कोनो सा चिराग सा पोज वेसो ना असी ना सवेरे से चुपरे को आयो हुन पोज वेसी घंटे तक अच्छा हुन घंटे खन तक पोज वेसी अच्छा मेला कदाणे आदे ते तेरा अपना नाम नादिर अच्छा नादिर खान तेरा अपना है या कोई कोदे सरदार दा है तेरा अपना है यार तू तो बड़ा मसद है कि मैं आदा ते शाबाश दीती वंजे तू ही शाबाश दे काबिल ही कते ए जेड़ा उठ अपना रखा होया है और ए शौक ए एक जानवर दी खिदमत करना पई ए बड़ी अच्छी गाल है नादिर खान ए तू कितने दा की थी है ऐसे में की 10 लाख ڈاہ لکھ دے کدن کی تھی ہے میں 4 سال تے کو 4 سال تھی گئے اچھا ایک کتنا کشتیاں لڑیا ودے 4 کشتیاں اچھا چوکیاں جیتیا ودے ایسے دو ترائے جیتیا ودے دو تر جیتیا ودے ایک کھریا ودے اچھا جیرا اٹھ کشتی جیت ونے آدن دی رقم ودھ وی دی ہے اچھا اچھا اے نادر خان دا اپنا مکمل فوٹو مکمل ویو مہربانی نادر خان بہت شکریہ مہربانی